الوداع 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 سیدہ، الوداع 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 سیدہ، ہو سلام آخری ساڈا سیدہ، ہو سلام آخری ساڈا سیدہ، جس جگہ پہ محمد روزے دیے، جس جگہ پہ محمد روزے دیے، کند خنجر سی پہ چلا سیدہ، کند خنجر سی پہ چلا سیدہ۔ یہی ہے کہ پھول راضی ہو، مقام برگ یہی ہے کہ پھول راضی ہو، وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو۔ ارے جس جس کو بھی کہو گے میں اسی کو مانوں گا، جس جس کو کہو میں اسی کو مانوں گا، مگر ہے شرط کہ اس پہ بطول راضی ہو۔ سارے صاحبان مل کے صلوات پڑھ لو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفی، خصوصاً علی محمد المصطفی صلوات۔ الصلاة والسلام علی سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین، صاحب کعبہ قوسین محبوب رب المشرقین والمغربین جد الحسن والحسین، فاتح العہد والبدر والحنین جد الشبیر والشبر زینت المسجد والمنبر۔ جد بار پاک اللہ نے قرآن مجید ارشاد فرمایا ہے، قیلا فی شانہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ وآلہ الطیبین الطاہرین المعصومین الشرفاء اطرتہ وأہل بیتہ خصوصاً علی اخیہ ووصیہ ووزیرہ وحبیبہ وابن عمہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولید عظمت صلوات۔ الصلاة والسلام علی سید الاولیاء امام الہدی امام المشارق والمغارب اسد اللہ الغالب غالب علی کل غالب، علی ابن ابی طالب امیر المؤمنین نعرہ حیدری، وعلی سیدۃ الجلیلۃ الکریمۃ العظیمۃ المحدثۃ المقدسۃ المعظمہ، زاہدۃ العابدۃ الساجدۃ السیدۃ النساء العالمین صلوات۔ صدیقۃ الدارین سیدہ کونین ام الحسنین، الذی قیل فی شانہ الفاطمۃ بضعۃ منی، پاک سیدہ دی ذات صلوات۔
وقت دی نزاکت نو مد نظر رکھ کے کوئی لمبی چڑی گفتگو نہیں کردا، صرف قبلہ مظہر بخاری صاحب جڑی گل پہ کر دے آن کہ اے یقیناً آکھاں کہ انتہا ہو گئی اس دور تو اگے کدن جاگاں دے تے کدن شعور آوے دا، اپنے آپ نو پہچانیے، اپنے واسطے، قوم واسطے، اپنی اولاد واسطے۔ اے ہی شاید خیال آئی گزشتہ دوراں وچ اونا ظالماں دا بھی کہ کیڑا کوئی انتقام دا کدی وقت آیا ہے، کیڑا کوئی کدی بدلہ لین والا آیا ہے۔ اے ہی وجہ آئی کہ اسے سیدہ پاک دی اولاد نو یا سیدہ پاک دے اپنے دروازے تے آن والے علی بادشاہ تو بیعت منگن والے کربلا چ یزیدیت دا کردار ادا کرن والے اے ہی خیال رکھ دیان کہ سن کیڑا کوئی پوچھ پکڑ ہونی، حالانکہ آہن مسلمان ناراض نہ ہو وہ تے آکھ سکنا پھر قیامت تے یقین نان رکھ دے، اگر ناراض نہ ہو وہ تے آکھ سکدا کہ انہاں دے اصول دین 5 نہ ہن، اگر یقین رکھ دے آن تا پھر کم از کم یقین کامل نہ رکھ دے، اگر پتہ آنے موت آ جانی، قیامت آ جانی، پوچھینے تے پھر اج بھی دعویٰ کر کے آدیاں اسلام انہاں چیزاں دا نا ہے جڑے خدا تعالیٰ دے حکم نے، حکماں دی پہچان کرنی ہے تے موت دا منظر کسے فقہ دے مولوی کو پوچھ لے، جڑے مرن تو بعد سوال ہونے انہاں دے بارے خیال رکھی، نام دا بھاویں شیعہ بن بھاویں سنی بن، اگر پوچھیا جانا ہے نا من ربوں کا، پھر فقہ جیڑی بھی ہوئی خیال رکھیں رب تو نہ بھول جائیں، اگر پوچھیا جانا ہے نا من نبی کا من رسولوں کا تے خیال رکھیں، اگر او بھی وچ آنا ہے من صحابوں کا یا کچھ تے پھر پکا لیں، اگر او کوئی نہیں آنا تے پھر کیوں سر دردی لئی انجے چاہ کے سر تے اگے اگے، جبکہ میں آنا پیا پوچھینے من اماموں کا، انج نہ ہوئے زندگی گزر جائے تے اس گل دا پتہ ہی نہ ہوئے، ایسے چیز تو آگاہی کرنے واسطے، ہوشیار کرنے واسطے، جگانے واسطے فرمایا ہی، جس نے اپنے زمانے دے امام نو نہ پہچانیا وہ جہالت دی موت مر گیا تے جاہل جہنمی ہے۔ اپنی زندگی اگر بندے پہچان نہ ہوئے اپنے آپ نو بھئی بھلا میں جنتیاں یا دوزخیاں تو دے کول پیمانہ تے کسوٹی ہے، اگر خود اکھیں بند کر لوے اس دی اپنی مرضی ہے۔ گل لمبی نہ ہو جائے، بالخصوص اکساں دعا کر لوے بے اولاد مومنین و مومنات، محسوس ہوندہ ہے اج دی اس روحانی مجلس وچ سیدہ طاہرہ پاک اپنے پوترے دی نسبت نال جت ویلے ذکر چھڑدا ہے قبول فرماندے، اس واسطے شاید اج حسنین شریفین دی یتیمی دا دن مناندے ہیں پے، اگر حسنین شریفین یتیم ہوئے تے ماں دے غم وچ اتنا رنن کہ آسمان تو فرشتہ لتھا ہے جبریل آ کے حکم الہی سنا کے پہندے نے یا علی حسین بادشاہ نو ماں تو جدا کر، میری سماوی مخلوق تسبیح و تحلیل چھوڑ کے روندی پئی ہے۔ شاید سیدہ نہیں ہو خیال آؤندا ہے کہ میرے اندی تے پھر بھی تھوڑی جی زندگی چوکھی آئی تے میرے پتراں میرے تو بعد جینا آئی، ماں تو بعد اولاد دا بھی جینا آسان تے نہیں ہوندا، لیکن دل چاہتا ہے اس ماں دا ذکر کراں جیڑی پتر تو بعد جیندی رہی ہے۔ مولا حسین بادشاہ تیری عظمت نو سلام، موک گیا تیرا اصغر تے موک گئے ہوئے توں بھی، سلام اس دی عظمت نو کرداں جائندہ اصغر موک گیا تے پھر بھی جیندی رہی، اپنے سرتاج نال وحدہ کیتا حسین بادشاہ تیری دھوپ تے لاش ڈٹھی گئے، اصغر دی گرم ریت تے لاش دوبارہ قبر چوں نکل دی ڈٹھی ہے، جیڑے ڈنگ تیرے تو بعد جیساں نہ ٹھڈا پانی پیساں نہ چھان تے باساں، زندان اچ رہیے تاں جے واپس مدینے آ کے رہیے تاں، جتھے بی بی باندھی آئی دو چھوٹے چھوٹے قبراں دے نشان چا بنا دی آئی، ایک نشان تے لکھے آئی سکینہ، دوجے قبر دے نشان تے لکھے آئی علی اصغر، انہاں دوں قبراں دے درمیان زندگی گزر گئی او مومن و رباب دی۔
انتقام دا وقت آیا، مختار آل محمد آکھاں، مختار سقفی آکھاں، اے تخت پذیر ہویا ہے۔ کوفے دا وسدہ منحال حج کرن مکے آیا ہے، سلام کرن چوتھے امام بادشاہ مدینے آیا ہے، سلام کیتا مولا امام زین العابدین نے حرملے بے غیرت دی نسل پڑھ کے نہ تو پوچھیا ہے او بندہ اجے جیندہ ہے؟ منحال آدھا ہے ہاں کوفے دے فلاں محلے چ جیندہ ہے۔ مولا امام پاک نے آسمان دو نگاہ کیتی، دعا کیتی، میرا کریم اللہ اس نو لوہے دا عذاب چکھا، میرا کریم اللہ اس نو اگ دا عذاب چکھا۔ منحال دعا سن کے کوفے آیا ہے، اس دے آون تک مختار اقتدار تے آئی، مختار نال ملاقات ہوئی تے مختار پوچھے ہے منحال تو مومن تے شیعہ آیا ہے، میری تحریک اچ تین حاضر نہیں ڈٹھا۔ منحال آدھا ہے میں حج تے گیا آئی تے میں مختار نال اپنی راز و نیاز دیاں گلاں کر دیاں، آدھا ہے مختار میں مدینے گیا مولا پاک نو سلام کرن۔ ہاں معذرت نال یہ گل جے مختار نو منحال نہیں دسی، اے حرملے بے غیرت نو گرفتار کرن واسطے مختار اپنے سپاہیاں سمیت کوفے دے اسے محلے چایا کھڑا ہے جتھے اے بے غیرت راند آئی۔ اے گرفتار ہو کے دربار مختار چایا ہے، اس دے مختار دے حکم دے نال پہلے ہاتھ کٹوائے گئے، پھر اس دے پیر کٹوائے گئے، پھر اس نو اگ دے وچ سٹیا گیا ہے۔ جس ویلے اگ سٹیا گیا نا تو اس وقت منحال آکھیا سبحان اللہ۔ مختار پوچھ دینے اس بے غیرت نو سڑ دیاں وے کہ ایتھے تسبیح کی میں یاد آئی اس وقت دسیاس میں حج تے گیا ہی تے مدینے گیا نا سائیں پاک دا سلام کرن، انجے دعا پہ کر دیان، معصوم دے فرمان نو سچ ہوندیا وے کہ دل تے ٹھڈ پئی ہے۔ اے سندا گیا ہے نا مختار، اس بے غیرت دے بدن منحوس تو منحوس سر جدا کیتا، پوچھیا اس نا بھی میری مرشد زادی اجے دھوپتے بیٹھی ہے یا چھاں تے؟ منحال نے سارے حالات دسے تے اپنے آپ نو آندا ہے مختار تو تخت تے بیٹھا ہے، اصغر دی ماں اجے دھوپتے بیٹھی ہے، وہ کیسا تخت ہے جدے چ میرے مرشد اجے آرام دے نہ ہون۔ اے منحوس سر چایاس تے سفر مدینے دا شروع کیتاس۔ سپاہیاں فوجیاں پوچھے ہے مختار کدوں آسیں؟ آدھا ہے پاک کوئی نہیں، اس دا دار و مدار اصغر دی اماں تے، اگر چھان تے بہ گئی شاید مختار آ جاسی، اگر چھان تے نہ بیٹھی تے مختار اتھائیں مر جاسی۔ مدینے آیا ہے، مدینے آ کے محلہ بنی ہاشم پوچھ کے علی بادشاہ علی بن الحسین دے دروازے تے دکل باب کیتاس۔ مولا امام زین العابدین بادشاہ نے اندروں خود آ کے دروازہ کھولیا ہے۔ یہ دروازے تو سلام کر کے آدھا ہے ضعیف گھر لگا جا نا، میرے چوتھے امام زین العابدین نو بلا کے گھنا تے دسیں دروازے تے مختار نوکر آیا کھڑائی۔ مولا امام پاک دیاں بائیں دووے ود گئیاں، اس دے پاسے بیک کے آدھن چاچا مختار او بھراواں مویا سجاد میں پہچانیا نہیں، نالی آدھن ناراض نہ ہوئیں، میں اجڑ کے مدینے آیا ہی میں سکے چاچے محمد حنفیہ بھی نہیں پہچانیا۔ چاچا مختار میرے بھرا مری گئے، رو رو کی اکھی دے رنگ تبدیل ہو گئے۔ مختار آدھے مولا بہت زیادہ جو رو لے آئی، ہن تین ایک خوشی دی خبر سنا ماں، میں تیرا حکم تیری حسرت پہنچی آئی نا کوفے منحال دے ذریعے، میں تیرے چھوٹے ویر علی اصغر دے قاتل حرملے بے غیرت دا سر لے کے آیا۔ امام پاک نے ٹھڈا سا بھریا، انہا دن تین کوثر پہ آواں، زمین الوے کے آدھے میں آج کوثر پینی نہیں آیا، آدھن میں جنت چو کھانا منگواواں، آدھے آج کھانا کھان بھی نہیں آیا۔ مولا پاک فرمائیں دن اچھا تم ان غریب سمجھے آئے مختار، میں حالات و واقعات دا غریب ضرور ہاں، ذات دا غریب نہیں۔ میں اج تکن دستار امامت بدیت ایک پاسے 72 لاش آئی، دوجے پاسے ماں دا ساروری آن آئی، اس وقت تو لے کے ہون تائیں میں کسے کولو منگدا رہاں، کدی بہن دے دور منگے کدی پھپھیاں دیاں چادراں منگیاں نے، میرے کولو منگیا کسے نہیں کچھ۔ مختار میں پیادا کچھ منگت سہی دل ٹھڈا کیتا ہی۔ مختار اس وقت آدھا ہے حکم جو تیرا ہے، پھر منگا، پھر منگنے تے پھر وعدہ کر خالی نہ والے سے۔ امام پاک فرمان دیں تو حکم کر میں وعدہ کرداں خالی نہ والے ساں۔ اس وقت مختار سوال کر کے آدھا ہے سوال آج ای ہوئے
کھانا اج ہی ہوئے اج کوثر ہی ہوئے وانج اندر تے اپنی ماں رباب نو آکھ ٹھنڈا پانی بھی پیوے تے چھان تے بھی بوے متھا وانج دیوار تے لگ گئی میرے آقا سجاد اللہ اکبر مختار دے پاسے وے کیا دن چاچا مختار سوال بوں اوکھا کی تئی او حکم دی جا نہیں منت دی جائے او ساڑی کنیز نہیں میری مائے اللہ اکبر سوال تاں کیتا ہے مولا تساں آکھیا ہے مولا سجاد ٹردے ہوئے اوتھے آئے روندے ہوئے اوتھے آئے جتھے علی اصغر دی ماں دھوپتے بیٹھی آئی ماں دے کولا کہ آہستہ آہستہ یادے نے اماں سر چاہو میں سجاد آیا کھڑا ماں دی محبت ویک فوراں ویک کیا دیئے ماں مری چھانتے ٹر جا دھوپ ڈاڑیے اللہ اکبر چھانتے ٹر جا ماں دے نال بہ کے اماں دے ہاتھ چوم کے فرمیندے نے اماں در تے چاچا مختار آیا کھڑے خالی نہیں آیا حرمل دا سر لے آیا ہے اماں آج ایک سوال کی تاس میں وعدہ کر آیا پورا کرساں فوراں سمجھ گئی علی اصغر دی ماں فرمیندی ہے سجاد بچڑا دو اولاداں ہان ایک دھی آئی ایک پتر آئی پتر نو کربلا کھا گیا دھی نو شام دے زندان دیاں گرمیاں کھا گئیاں بچ گئی آئی ایک سردی ردا تیرے پیو دے قاتل نیزے نال لوٹ لئی آئی میں نے کچھ نیاک اللہ اکبر ڈر نہیں سجاد پھر بھی ماں دے کول جی میں بیٹھی آن پھر ہاتھ چمے نے آدھے نے اماں آج سجاد بان کے نہیں اماں آج درباراں تے بازاراں دا سنگتی تے مہاری بان کے نہیں انجے سمجھو آج تیرا چھوٹا پتر علی اصغر بان کے سوال پیا کرداں بی بی آدھی ہے میرا سجاد بچڑا من روا نہیں اوتھے آئے نہیں جتھے علی دیاں دووے دھیاں علیہ زینب تے کلثوم بیٹھیاں آن روندا یا پتر ویکھ کے دووے علی دیاں دھیاں اٹھ بیٹھیاں کی بنیا ساڈی 40 ویڑیاں دی رونق سجاد مولا فرمیندے نے اماں در تے چاچا مختار آیا کھڑا ہے تے میں وعدہ کر آیا اماں رباب نو چھان تے باساں اماں ایڈے دکھے وین کر دیئے میں نہ آیا ہی ہن کچھ نہیں جو کہ آکھاں کی میں منت کراں دووے دھیاں علی دیاں اٹھیاں تے سجاد دے نال ٹر پئیاں اوتھے آئیاں جتھے علی اصغر تے سکینہ دی ماں روندی بیٹھی آئی جتھے دوں قبراں دے درمیان پہ زندگی گزار دی آئی سجاد نو آدن دار تے جا مختار نو آخ کفن دا انتظام کرے بھر جائی نچھان تے میں لے آندیاں سجاد تے دروازے تے آئیں تے فوراں انج واپس آئیں جی میں جھیکڑے پاسے پانی آندہ ہے علی دی وڈی دھیا کہ رباب نو فرمیندن بھر جائی حسین دے بعد میں نے کی سمجھ دی ہیں فرمایا ساڑھے واسطے حسین بھی تو ہیں ساڑھے واسطے علی بھی تو ہیں بطول بھی تو ہیں اس ویڑی علی دی دھی فرمیندی ہے اٹھ میرا 40 ویڑیاں چکو سجا دے جڑا رات پیا روندہ ہے تیرا حسین نال وعدہ ہے حسین جانے میں زینب جانا میں حسین دے وعدے نبھانے ڈاڑے جان دیاں اس ویڑی علی اصغر دی ماں دا چہرہ آسمان دو پھر گیا ہے تے حقل مار کیا دیئے او میرا کریم اللہ او دے حسین نال وعدہ ہے اگر چھانتے جامع تے وعدہ وفا نہیں راندہ ہون میں زینب تو ہاتھ چھڑاما زینب دا حیا نہیں راندہ میں دعا کر کے پیا دیاں میرے سا مکال ہے میں راضیاں دعا علی دیاں دھیاں ایک پاسی حسین زینب سہارا دیتا ہے تے بے پاسی کلثوم سہارا دیتا ہے او مومنہ وجہ میری مرشد زادی دا قد صدہ نہیں ہویا جو موت دیاں زردیاں چھائیاں تے حقل مار دی پئی آئی آواز نہیں پئی نکل دی لب حل دے آئین سجاد مولا کان لائے تے آواز پئی آندی آئی میری قبر بناوی آیو دھوپتے بچڑا تے ہووے کربل